السلام علیکم سنگت سارے دوست نے فرمائش کیتے ہر شک چاڈیا نے اوہ کہ تو بلوچ کی دا ہک غزل سارے واسطے بھیج رہے نیٹ تے اوتے میں کہ میں نوکا نیار بندا بقایا تو سارے سارے گانے دیکھنا چاہتے ہو یوٹیوب چینل وی سارے ہے پیا اپنے نام تو باغلی لکھ کے تو سارے میرے سن انشاءاللہ تو سامنے آوے سی تے فیس بک تے پیج تو سارے فرینڈ میں میں تو نوکا نیار بندا تو محبت سارے نال نيمانت سنگت سستی اے شو شگت کھائی رو نوکھیں لکھما لائی رو موسيقى